بسم اللہ الرحمن الرحیم ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین کعبے دا غلاف قالا دوروں لہرائے جیم ان دی آواز ٹھیک ہے، ان دی آواز نہ کھڑ کھڑ کر رہے ایک کو جی آواز کرو دونوں کعبے دا غلاف قالا دوروں لہرائے جیم منگو دعا اللہ سب نو لجائے جیم کعبے دا غلاف قالا دوروں لہرائے جیم منگو دعا اللہ سب نو لجائے جیم عرب دے نظارے رب وکھرے بنائے جیم حاجی کر دے طواف نالے ویخ دے غلاف جیم حاجی کر دے طواف نالے ویخ دے غلاف جی عرب دے نظارے رب وکھرے بنائے جی منگو دعا اللہ سب نو لجائے جی واجب الاحترام سامعین محترم ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و قبال میرے آرتسن دے دلہ کی بہار جناب محمد الرسول اللہ گج وج کے بلند آواز نال درود پاک دی چھل پاؤ ہواواں فضاواں اندر درود دی چھل پہ جائے فرشتے لکھ کر کے لے جان کل قیامت نو گواہیاں پہ جان اور میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم اپنے ہوستے کھڑے ہون سانو دیکھ کر کے کل قیامت نو مسکرا پین جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے ان دی آواز ٹھیک ہے، ان دی آواز کھڑ کھڑ کر رہی ڈبے دے توجہ فرمانا 17 اپریل 2026 اج دے عظیم شان فقید المثال خطبہ جمعۃ المبارک دا عنوان شان مکہ المکرمہ اور شان مدینہ المنورہ کیونکہ حج دا موسم آ رہے ہے ہر انسان دے دل دی تڑپ اللہ تعالی مینوں حج تے بلا لے اس سال نہیں اگلے سال بلا لے اگلے سال نہیں اس تو اگلے سال بلا لے وہ لوگ مقدرہ والے قسمتہ والے مقدرہ والے جنہوں نے قسمت دے اندر خالق کائنات نے حج لکھ دیتے اور احرام پایا بیت اللہ دا طواف کر رہے نے اور انہاں دی زبان تے جاری ہے لبیک اللہم لبیک سبحان اللہ اے صداواں بلند نے تے اپنے رب نو کہہ رہے نے اللہ اسی حاضر
گنہگاراں سیاکاراں پاپیاں مجرماں بڑے بڑے گناہ تے بڑے بڑے پاپ کیتے نے، پر عرشاں دے ربا اج تیرے در تے آئے ہیں، اللہ تیرے در تے آ کر کے تیرے سامنے حاضر ہو گیا، اللہ ساڈی اس حاضری نو قبول فرما کے ساڈے کبیرہ صغیرہ گناہاں نو معاف فرما دے۔ ہر انسان دے دل دی تڑپ، ہر انسان دے دل دی آرزو تمنے اللہ مکہ بھی دکھائے، اللہ مدینہ بھی دکھائے، اور مکہ اور مدینے دیاں کیا ہی باتاں نے، اور لوگ مقدرہ والے قسمتاں والے جڑے مکہ المکرمہ اور مدینہ المنورہ دے اندر جا کر کے رب دی عبادت کردے نے، اپنے رب نو راضی کردے نے، اور جا کر کے وہ نشانیاں دیکھ دے نے، آمینہ دے در یتیم رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم اس عرب دی سرزمین تے تشریف لے کر کے آئے سن، کتے احد پہاڑ نو جا کر کے دیکھ دے نے، کتے غار ثور نو جا کر کے دیکھ دے نے، اور جا کر کے مدینہ الرسول دے اندر دو رکعتاں ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ اندر جا کر کے پڑھتے نے، جنت کے ٹکڑے اندر جا کر کے دو رکعتاں پڑھتے نے، انہاں نوں نصیب ہو جاندیاں نے، اور لوگ بڑے مقدرہ والے بڑیاں قسمتاں والے دعا کرو اللہ مینوں تو نویں مکے تے مدینے دا مسافر بنا دے، اللہ مکے اور مدینے دا مہمان بنا دے، آمین کہو ذرا۔ توڑی آمین دے اندر نا بڑا وزن ہے، میں تاں کہا کرنا آمین کہو، پتہ نہیں کیڑا بچے کیڑا نوجوان ہے کیڑا بزرگ ہے، اللہ انہی آمین قبول فرما کر کے ایسے سالی بیت اللہ دی حاضری لکھ دے، حج دا اللہ تعالیٰ انہیں حج دا ارادہ کیتو ہے، اللہ اندے مقدرہ اندر حج لکھ دے، اللہ تعالیٰ مدینہ الرسول دی حاضری لکھ دے، ایک قسمت دیاں گلاں مقدر دیاں گلاں نے۔ آخرہ توجہ فرمانا، اللہ دے قرآن دا چوتھا پارا سورت دا نام سورت آل عمران نے، اللہ دے قرآن نے کمالاں کر دیتیاں نے، سورت در کو 10ویں سپارے در کو پہلے خالق کائنات نے اس مقام اندر مینوں اور تونوں گل سمجھائیے، فرمایا ان اولا بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین، فرمایا سونے جو روح زمین تے سب نالو پہلا اللہ دا گھر بنایا گیا، جن دے اندر آ کر کے لوگ رب دی عبادت کرن، رب نو سجدہ کرن، رب نو منان، رب کرن، رب دیاں تسبیحاں بیان کرن، فرمایا او سب نالو پہلے روح زمین تے کعبۃ اللہ تے بیت اللہ بنایا گیا ہے۔ روح زمین تے سب نالو پہلا جو اللہ دا گھر بنایا گیا او بیت اللہ تے کعبۃ اللہ، ان دی عظمت اور شان بڑی ہے۔ ایک بات ذہن اندر بٹھا لیا جے، مکے دی شان اپنی ہے، مدینہ الرسول دی شان اپنی ہے، کیوں؟ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا مکہ المکرمہ واسطے جد الانبیاء نبیان دے باپ دادا جناب حضرت ابراہیم خلیل اللہ نے رحمت دی دعا ایک دفعہ کیتی ہے، کہو سبحان اللہ۔ فرمایا مدینہ الرسول جن دا پہلا نام یسرب ہے، مدینے دا پہلا نام کی ہے یسرب، یسرب دا معنی ہے جھگڑے ہی جھگڑے، فساد ہی فساد، بیماریاں ہی بیماریاں۔ مدینہ الرسول دا پہلا نام یسرب ہے۔ آپ نے فرمایا کہ اس مدینہ الرسول واسطے میں پاک محمد صلی اللہ علیہ وسلم نے رحمت کی دعا 2 دفعہ کیتی ہے، کہو سبحان اللہ۔ اس وجہ تو مکے دی شان اپنی ہے،
مدینہ الرسول دی شان اپنی ہے آخر توجہ فرمانا تحفظ حرمین شریفین خالق کائنات دا قرآن اور قرآن دا انداز تو انہوں پتہ ہے ویسے ہی بڑا پیار ہے اور خالق کائنات نے اپنے قرآن اندر کمالنا اس انداز نال کمال نال اللہ نے نقشہ کھینچی ہے اور خالق کائنات نے کمالنا کر دیتی ہیں قرآن دا چوتھا پارا تے سورت کا نام سورت آل عمران ہے 1400-1500 سال قبل عرب کی سرزمین پہ قرآن نازل ہو رہے ہیں آواز آندی ہے مولا فرماندے نے ان اولا بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین اور واہ قرآن میں تیری عظمت کو قربان جاؤں قرآن میں تیری تفسیر المٹاس اور لذت کو قربان جاؤں الہاباد دی سرزمین اندر بسن والے ہو مرکز حنظلہ اندر تشریف لے کر کے آن والے ہو کتاب سنت دیو پروانے ہو تے دیوانے ہو پیارے رب دیو پیارے ہو پیارے رب دیو سونے ہو پیارے رب دیو لاڈلے ہو پیارے رب دیو شہدادے ہو میرے سونے پاک محمد صلی اللہ علیہ وسلم دے لاڈلے ہو امتی ہو تے سونے ہو امتی ہو ادھر میرے من تکنا اگر قرآن مجید نے اس طرح پہاڑاں تے نازل کر دیتا جاندہ پہاڑ روئیں دی طرح ریدہ ریدہ ہو جاندے اللہ نے ابا برکت کتاب عظمت اور شان والی کتاب رفت اور بلندی والی کتاب میرے ارکسان دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے اللہ نے قرآن نازل فرما دیتا ہے کوئی دکھی آئے تیرا بدا قرآن سنے کوئی مجبور آئے تیرا بدا قرآن سنے کوئی ویران دا ستایا ہویا آیا ہے کوئی شریکے تے کمبے قبیلے دا ستایا ہویا آیا ہے کوئی باپ اولاد دکھ لے کر کے آیا ہے سنے رب دا قرآن کوئی بیماریاں دا ماریا ہویا آیا ہے ڈاکٹروں نے جواب دے دیتا ہے تیری بیماری لا علاج سنے رب دا قرآن اللہ دے قرآن اندر شفاویں شفاوانے اللہ دے قرآن اندر رحمتائیں رحمتانے اللہ فرماتے نے ان اولا بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین فرمایا سنے اپنی نبوت والی زبان جو اعلان فرما دے ہو اور دنیا جہان دے لوگاں نو دس دے ہو جو رب دی زمین دے روح زمین دے سب نالو پہلا اللہ دا گھر بنایا گیا ان دا نام بیت اللہ تے کعبۃ اللہ ہے فرمایا ان دے اندر آخر کے لوگ رب دی عبادت کرن رب دی تسبیح بیان کرن اللہ دا ذکر کرن اور اس بیت اللہ تے کعبۃ اللہ نے کئی مرتبہ تعمیر کر دیتا گیا ہے عرشاں دے ربا میں ایتھے ایک دعا کرنا چاہنا ہاں اے جتنے آئے نے جڑے آستا آستا لوگ مسجد دے اندر آ رہے نے اللہ تیرے خزانے اندر کمی کوئی نہیں اللہ انہوں ایسے سال حج نصیب فرما
فرما دے آمین کہو ذرا اللہ قادر قدیر پہ مقتدر اللہ مسبب الاسباب ارشاد یا ربا جے ایسے سال نہیں اگلے سال اللہ حاجت سانو بلا لیں اور اس طرح کٹھیاں ہی بلا لیں اللہ ساڈے نصیباں اندر بھی حاجت لکھ دے آمین کہو ذرا اور بیت اللہ دی شان مکہ المکرمہ دی شان مکہ المکرمہ دی عظمت میں قربان جاواں اس بیت اللہ تے کعبہ اللہ نے کئی مرتبہ تعمیر کر دیتا گیا ہے آؤ میں مختصر وقت دے اندر تواڈے سامنے مکہ المکرمہ دا بھی نقشہ کھچ جاواں مدینہ المنورہ دا بھی نقشہ کھچ جاواں اور اس بیت اللہ نے کتنی مرتبہ تعمیر کر دیتا گیا ہے ادھر میرے منے تکنا بعد نے لکھیا ہے 27-28 مرتبہ تعمیر کر دیتا گیا ہے بعد نے لکھیا ہے اس تو زیادہ مرتبہ تعمیر کر دیتا گیا ہے اور باپ بیت اللہ میں تیری عظمت کو قربان جاویں سب نالو پہلا بیت اللہ تے کعبہ اللہ نے اللہ دے نورانی فرشتیاں نے تعمیر کیتا ہے دوسری مرتبہ بیت اللہ تے کعبہ اللہ نے پوری دنیا دے روحانی باپ حضرت آدم نبی نے تعمیر کیتا ہے تیسری مرتبہ بیت اللہ تے کعبہ اللہ نے حضرت آدم نبی دیاں بیٹیاں نے تعمیر کیتا ہے چوتھی مرتبہ بیت اللہ تے کعبہ اللہ نے جد الانبیاء نبیاں دے باپ دادا حضرت ابراہیم خلیل اللہ نے تعمیر کیتا ہے اللہ دی طرف آرڈر آ گیا ہے اللہ دی طرف پیغام آ گیا ہے اے میرے نبی ابراہیم خلیل اللہ میں رب دا گھر بیت اللہ تعمیر کر دے ہو ادھر میرے منے تکنا اللہ ذوالجلال والاکرام دی قسم اٹھا کر کے کہنا کتنا پیارا منظر ہوئے گا بیٹا پتھر لے آ رہے آئے تے باپ پتھر لگا رہے آئے باپ مستری ہے تے بیٹا مزدور ہے اس طرح پتھر چک چک کر کے اٹھا کے پتھر لے کر کے آ رہے آئے باپ پتھر لگا رہے آئے بیت اللہ تے کعبہ اللہ نے تعمیر کیتا جا رہے آئے چوتھی مرتبہ اس طرح بیت اللہ بائے تکمیل تک پہنچ جاتا ہے جدو بیت اللہ بن گیا ہے بائے تکمیل تک پہنچ گیا ہے ایک گل یاد رکھی آجے اسی ایتھے مسجد بنا لئیے جدو بائے تکمیل تک مسجد پہنچ جاندی ہے پھر اسی ایک امام تے خطیب لبنے ہیں مسجد نو آباد کیتا جائے اسی مدرس لبنے ہیں اسی خطیب لبنے ہیں مسجد نو آباد کر دیتا جائے میں قربان جائیں اے انبیاء دا شیوائے مسجدنا نو آباد کرنا مساجد نو آباد کرنا مدارس نو آباد کرنا مراکز نو آباد کرنا انبیاء دا شیوا ہے بلکہ جناب خلیل اللہ نے بیت اللہ بنا لیا ہے ہاتھ اٹھا لینے باپ دعا کر رہے ہیں تے پتر آمین کہہ رہے آئے قرآن کہہ رہے آئے وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلَ پھر کہو سبحان اللہ سنو ذرا رب دا قرآن اے جناب خلیل اللہ دعا کر رہے ہیں بیت اللہ نو بنا کر کے تے کعبہ اللہ نو بنا کر کے باپ دعا کر رہے تے پتر آمین کہہ رہے آئے ہاتھ اٹھا لینے تے آندھے پتائی کینے وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلَ ربنا تقبل منا انك انت السميع العليم
ربنا وجعلنا مسلمین لک ومن ذریتنا امة مسلمة لک وارنا مناسکنا وتب علینا انک انت التواب الرحیم ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم دعا رہی ہے تے پتر آمین کہہ رہی ہے تے باپ دعا کر رہی ہے اللہ ذوالجلال ولی کرام نبی ابراہیم خلیل اللہ دے الفاظ اتنے پسند آئے نے اللہ نے قرآن بنا کر کے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے نازل فرما دیتا ہے ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم اے عرشان دے ربا تیرا کر بیت اللہ تے کعبۃ اللہ بنا دیتا ہے اللہ انہوں بایا تکمیل تک پہنچا دیتا ہے بڑی پیاری ہے تے دعا کیتی ہے جدوں بھی کوئی نیکی دا کام کرو جدوں بھی کوئی اچھا کام کرو جدوں بھی کوئی چنگا کام کرو تے کیا کرو نبی خلیل اللہ ترا ربنا تقبل منا اللہ ساڑھی اس نیکی نو قبول فرما لے نبی خلیل اللہ کارنے اللہ تیرے گھر نو بنا دیتا ہے بایا تکمیل تک پہنچا دیتا ہے عرشان دے ربا انو آباد کرنا واسطے ایک استاد دی ضرورت ہے ایک مدرس دی ضرورت ہے ایک مبلغ دی ضرورت ہے ایک خطیب دی ضرورت ہے آسمان دیاں بلندیاں تو آواز آندی ہے اے میرے ابراہیم خلیل اللہ تو آج دعاواں کر رہا ہے میں رب نے نبی آدم دی مٹی نہیں گوئی سی تیریاں دعاواں نو قبول فرما لیا سی کس طرح قبول فرما لیا سی فیصل آباد دا بابا سمسام تڑپے آتے موتی پر ہو گیا پنجابی زبان اندر دعائیاں دے گیا آندہ پتہ ہی کیے کاف کندیاں منزلہ اجے پہلیاں ہی سن پھر کہو سبحان اللہ اشرف صاحب او بچہ نو ذرا نا وہ کھیل رہے نے جمعے چھے او بچہ نال بیٹھے 3-4 بچے بٹھائے انہوں نے سمجھاؤ نا تو جو فرمانا درا قاف کندیاں منزلہ اجے پہلیاں ہی سن تے جدو میرے محمد دی لوئی ہوئی سی رب لکھ دیتا ختم رسال تاندہ رب لکھ دیتا ختم رسال تاندہ مٹی آدم دی اجے گوئی ہوئی سی سمسام زمین پاک لگے ابو بکر ریاض اس زمین پاک لگے الہ بادیو اس زمین پاک لگے جڑی اگے مددہ دی موئی ہوئی سی فرمایا اے میرے خلیل اللہ تسی آج دعاواں کر رہے ہو میں رب نے نبی آدم دی مٹی نہیں گوئی سی تو دیاں دعاواں نو قبول فرما لیا سی کہو سبحان اللہ
توجہ فرمانا، غور فرمانا، قرآن کہہ رہی ہے، اللہ فرماندے نے اِنَّا أَوَّلَ بَيْتٍ وُضِعَ لِلنَّاسِ لَلَّذِي بِبَكَّةَ مُبَارَكًا وَهُدًى لِّلْعَالَمِينَ۔ فرمایا سونے جو رب دی زمین دے سب نالوں پہلا اللہ دا گھر بنا دیتا گیا، اور بیت اللہ تے کعبۃ اللہ ہے۔ اس بیت اللہ واسطے نبی ابراہیم خلیل اللہ نے بڑیاں بڑیاں دعاواں کیتی ہیں۔ جناب خلیل اللہ نے رحمت دی دعا ایک دفعہ کیتی ہے، جدو جناب حضرت ابراہیم خلیل اللہ نو آدر تے حکم آ گیا ہے، اشارہ کرنا چاہنا میں، فرمایا نبی ابراہیم اپنے پتر اسماعیل نو لے لو، اپنی بیوی حاجرہ نو لے لو، مکہ المکرمہ دی سرزمین پہ چھوڑاؤ۔ جناب خلیل اللہ نے سواری تے سوار کر لے آئے۔ اس وقت اتھے کوئی آبادی نہیں سی۔ جناب خلیل اللہ اپنی بیوی ماں جی حاجرہ سلام اللہ علیہ نو چھوڑے آئے، اپنے بیٹے اسماعیل نو چھوڑ دیتا ہے، کھجوراں دے دیتیاں نے تے پانی دا مشکیدہ دے دیتا ہے، تے جناب خلیل اللہ واپس مڑن لگے۔ اماں جی حاجرہ مخاطب کر کے فرماندیاں نے، اے نبی ابراہیم خلیل اللہ، اے میرے سرتاج، میری خیر اس نکے کے پتر منی دیکھ لو، جنگل بیابان اندر چھوڑ کر کے جا رہے ہو۔ تے نبی ابراہیم خلیل اللہ انگلی دا اشارہ آسمان دی طرف کر دینے۔ اماں جی حاجرہ سلام اللہ علیہ سمجھ گئی ہیں اللہ دا حکم تے اللہ دا آرڈر ہے، اس طرح چھوڑ کر کے تھوڑے جاؤرا آئے نے۔ جناب خلیل اللہ نے واپس مڑ کر کے دیکھے آئے، نہ بیٹا نظر آئے نہ بیوی نظر آئی ہے۔ وہ تھے ہاتھ اٹھا لینے تے دعا رہی ہے، ایچھے بھی دعا رہی ہے، آدھے نے عرشان دے ربا اے اللہ سونے اجے جنگل بیابانے، اللہ نہ ایتھے کوئی آندہ ہے تے نہ ایتھو کوئی جاندہ ہے، اے عرشان دے ربا نہ دکانے تے نہ کسے دا مکانے، اللہ میں جنگل بیابان اندر چھوڑ کر کے انہوں جا رہے آواں، تیرے گھر دے قریب انہوں چھوڑ کر کے جا رہے آواں، اللہ انہوں دے رزق دا بھی انتظام فرما دیں، اللہ انہوں پھل بھی عطا کر دیں۔ جڑی بڑی اہم تے ضروری دعا کیتی ہے، اللہ لوگاں دے دل بیت اللہ منے پھیر دے، اللہ لوگاں دے دلان دے اندر بیت اللہ دا پیار تے بیت اللہ دی محبت پا دے۔ ایویں نہیں ہر کوئی ہر کسے دے دل اندر پیار، ایویں نہیں ہر کسے دے دل اندر محبت بیت اللہ دی۔ اور نبی خلیل اللہ دیاں دعاواں نے کئی ہزار سال پہلے نبی ابراہیم خلیل اللہ دعاواں کر گئے نے، اللہ میں نو دونوں بیت اللہ دیاں حاضریاں نصیب فرمائے۔ آؤ میں دساں بیت اللہ دی شان، بیت اللہ دی عظمت۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اسے بیت اللہ دے اندر زمزم دا پانی میں چل رہا ہے، زمزم دا پانی آقا فرماندے نے بھوکے بندے واسطے خوراک ہے، بیمار بندے واسطے شفا ہے، جس نیک مقصد واسطے زمزم دا پانی پیتا جاندہ ہے، اللہ اور نیک مقصد بھی پوریاں فرما دیندہ ہے۔ زمزم دا پانی تے تین فائدے میں قربان جاواں، آقا فرماندے نے زمزم دا پانی اے بڑی شفاواں والا پانی ہے۔ اے زمزم دا پانی سنو کس طرح ملے آئے، نبی خلیل اللہ اپنی بیوی ماں جی حاجرہ اپنے بیٹے حضرت اسماعیل علیہ الصلوۃ
السلام نو چھوڑ کر کے جدو مکہ المکرمہ دی سرزمین اندر آ گئے نے کھجورا مک گئیاں پانی مک گیا ستو مک گئے نے تے جناب حضرت اسماعیل نبی نو بڑی پیاس لگی ہے تے تسی جان دیو بچے نو بھوک تے پیاس لگ جائے ماما جان قربان کر دیندیاں نے میں کہا کرنا وا خامند فوت ہو جائے بیوی اپنے بچے لوگاں دیاں دیہاڑیاں کر کے بھی پال لیندی ہے ماں کنوں کے آ جاؤں ہے کریا کر ادب ماں دا کریا کر احترام ماں دا خامد فوت ہو جائے عورت بیوہ بھی ہو جائے لوگاں دیاں تھاپیاں تھپ کے بچے پال لیندی ہے لوگاں دے برتن صاف کر کے بچے پال لیندی ہے لوگاں دے گھراں اندر کپڑیاں مار کے اس طرح ویڑے اندر جھاڑو دے کر کے بچے پال لیندی ہے انہوں مانگ کے آ جاؤندا ہے جناب حضرت اسماعیل نبی نو پیاس لگ گئی ہے ادھر میرے بنے تکو پیاس بڑی شدت دی لگی ہے بھوک بھی بڑی شدت دی لگی ہے ماں دی حاضرہ سلام اللہ علیہ دی چھاتی دی اندر دودھ بھی خشک ہو گیا ہے کہ جناب حضرت اسماعیل نبی بھوک دی وجہ تو اس طرح زمین تے اڈیاں مارنیاں شروع کر دیندیاں نے ماں دی حاضرہ دوڑ کر کے صفا جاندیاں نے صفا تے مروہ آندیاں نے مروہ تو صفا صفا تو مروہ مروہ تو صفا صفا تو مروہ ادھروں 7 چکر پورے ہو گئے ادھروں جناب حضرت اسماعیل زمین تے اڈیاں مار رہے آسمان دیاں بلندیاں تو آواز آندی ہے اے میرے جبریل جی رب جلیل کی آرڈر تے کی حکم ہے فرمایا جلدی کر اس طرح جا کر کے نبی اسماعیل دیاں جتھے اڈیاں مبارک نے رحمت دا پر مارنا تیرا کام میں زمزم دا پانی دا چشمہ جاری کر دینا میں رب رحمان دا کام میں 7 چکر پورے ہوئے تے آسمان دیاں بلندیاں تو آواز آئی حاجرہ تیرا دوڑنا میں رب نو اتنا پسند آیا ہے تیرا دوڑنا صفا تے مروہ تے میں رب نو اتنا پسند آیا ہے اس وقت تک میں رب حج تے عمرہ قبولی نہیں کرانا جس وقت تک لوگ صفا تے مروہ دی سائی نہیں کر لین گے ماں جی حاجرہ دوڑ کر کے آئیوں نے زمزم دا پانی میرے منے تکنا ماں جی حاجرہ انہوں زمزم کیوں کیا جاندہ تکنا میرے منے زمزم دا مانی ہے رک جا ٹھہر جا زمزم زمزم رک جا ٹھہر جا ماں جی حاجرہ اس طرح مٹی لیندیاں نے اندے منے مٹی لانا شروع کر دیندیاں نے تے نال زبان حال اندروں بول کر کے کہہ رہیاں نے زمزم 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 رک جا زمزم رک جا زمزم ٹھہر جا آقا فرماندے نے ماں جی حاجرہ سلام اللہ علیہ اندے اردا گرد مٹی نہ لاندیاں اندے سیناں تے مٹی نہ لاندیاں نہ کہندیاں زمزم رک جا ایک نہر بن جائے کئی میلاں تک نہر پھیل جائے زمزم والی زمزم دا پانی بھوکے بندے واسطے خوراک بیمار بندے واسطے شفا ہے جس نیک مقصد واسطے پانی پیتا جندا ہے آسمان والا رب نیک مقصد پوریاں فرما دیندا ہے اللہ میں نو تو مکے مدینے دیاں حاضریاں نصیب فرمائے آمین کہو ایچھے میں دعا کران تے آمین کے آجے کیونکہ حج دا موسم جا رہے آئے مولا سانو میں بولا لے اسی جانا حجنو جندے سینے ٹھنڈ پئیے پھر کہو سبحان اللہ اللہ جڑا اچھی سبحان اللہ کبھی انہوں ایسے سالی بولا لے اللہ جڑا ہولی کبھی انہوں 5 سال بعد بلا لمی پر بلا ضرور لمی اللہ جڑا محبت نل کبھی ایس سال نہیں تے اگلے سال ضرور بلا لمی اچھی کہو سبحان اللہ
مولا سانو بھی بلا لیا سی جانا حج نو ساڈی اے ہوئی دعا اللہ لے جا سب نو مولا سب نو بلا لیا سی جانا حج نو میری اے ہوئی دعا اللہ لے جا سب نو جہاز وچ بیٹھ کے جدو مکے جاواں گے سبحان اللہ جہاز وچ بیٹھ کے جدو مکے جاواں گے خانہ کعبہ دے دوالے رج چکر لاواں گے جہاز وچ بیٹھ کے جدو مکے جاواں گے خانہ کعبہ دے دیوالے رج چکر لاواں گے گل پہن کے احرام لا کے اپنی پگ نو گل پہن کے احرام لا کے اپنی پگ نو سانو رب نے بلایا اسی چلے حج نو سانو رب نے بلایا اسی چلے حج نو مولا سب نو بلا لے اسی جانا حج نو ساڈی اے ہوئی دعا اللہ لے جا سب نو جہاز وچ بیٹھ کے جدو مکے جاواں گے خانہ کعبہ دے دیوالے رج چکر لاواں گے گل پہن کے احرام لا کے اپنی پگ نو گل پہن کے احرام لا کے اپنی پگ نو سانو رب نے بلایا اسی چلے حج نو ساڈی اے ہوئی دعا اللہ لے جا سب نو اسی حاضر میرے اللہ سونیا کس طرح اسی احرام پایا آئے گا جملے سنو خدا دی قسم سینے ٹھنڈ پہ جائے گی احرام پایا آئے گا تے بیت اللہ دا طواف کرتے ہومانگے تے ساڑی زبان تے پتے کی ہوئے گا لبیک اللہم لبیک پڑھو پڑھو لبیک اللہم لبیک اسی حاضر میرے اللہ سونے تیرے در جیا کوئی نہیں در سونے اسی حاضر میرے اللہ سونے تیرے در جیا کسے دانی در سونے دلو لبیک دی توفیق ساڑی رگ رگ تو دلو لبیک دی توفیق ساڑی رگ رگ تو سانو رب نے بلایا سی چلے حج نو ساڑی اے ہوئی دعا اللہ لے جا سب نو اللہ مکہ مدینے دیاں حاضریاں نصیب فرمائے ادھر میرے منے تکیہ دے وقت بڑا مختصر ہے میں کڑی گل دسنا چاہنا وا اے بیت اللہ دی شان آقا فرماندے نے ابن ماجہ دی حدیث حجر اسود نامی پتھر موجود ہے آقا فرماندے نے جنتی پتھر ہے جدو جنت دی اندروں آیا سی سفید رنگ دا سی لوگاں دے گناہاں دی وجہ تو سیاہ ہو گیا کل قیامت دا دن ہوئے گا جدو رب دی عدالت لگ جائے گی رب نفسی نفسی دا عالم ہوئے گا اللہ ایسے حجر اسود پتھر نو دو اکھاں دے دینگے اللہ ہوٹ دے دینگے اللہ اس حجر اسود پتھر نو زبان عطا کر دینگے آقا فرماندے نے حجر اسود پتھر بول بول کے گوائیاں دے گا اللہ الہ باد اندرو آن والا اللہ راجوال اندرو آن والا دیپال پر اندرو آن والا کنگن پر شام کوٹ اندرو آن والا چونیاں تے پتوں کی دی اندرو آن والا کھڑیاں قصور لاہور دی سرزمین اندرو آن والا اللہ پاکستان اندرو آن والا اللہ غیر ملک اندرو آن والا تیرے گھر دا طواف کرن والا اللہ میں حجر اسود تے بوسے لین والا
اللہ انہیں میں حجر اسود دا بوسہ بھی لے آسی. آقا فرماندے نے اللہ کل قیامت والے دن حجر اسود دی سفارش قبول کر کے اللہ جنت دے ٹکٹ الاٹ فرما دے گا. دعا کرو اللہ مینوں تو نہ چو کر دے. اور لوگ مقدرہ والے اور قسمتاں والے کل قیامت والے دن جنہ دی سفارش کرنی ہے تے حجر اسود پتھر نے کرنی. او سبحان اللہ. بیت اللہ دی شان بڑی ہے, بیت اللہ دا مقام بڑا. توجہ فرمانا, غور فرمانا, وقت بڑا مختصر ہے. میں جڑی بات دسنا چاہنا ہوں پروانے ہوئے در میرے منے تکنا. اگر میں صرف بیت اللہ دی گل کراں تے گل ختم ہی نہ ہوے. اے بیت اللہ تے کعبۃ اللہ دیاں حفاظتاں اللہ نے ایندا ذمہ خود بھی اٹھا لیا ہے. تسی پوچھو کہ کس طرح ابراقہ پر بیت اللہ نو ٹان آیا, ابراقہ پر بیت اللہ نو گران آیا. کہن لگا اج میں بیت اللہ نو ٹا دیاں گا, بیت اللہ نو گرا دیاں گا. اج رب دا گھر روح زمین تو ختم کر دیتا جائے گا. سردار عبدالمطلب میرے آقا تے دادا جان لوگاں نے دسیا سردار جی اج ابراقہ پر بڑے بڑے ہاتھی لے کر کے آ رہا ہے. اج بیت اللہ نو ٹا دیتا جائے گا, گرا دیتا جائے گا. سردار عبدالمطلب کہندا ہے جندا گھر او جانے مینوں کی انہیں حفاظتاں فرمانیاں نے. اللہ نے ابابیلاں نو آرڈر جاری فرما دیتا. اللہ حفاظتاں کرن تے آئے تے اللہ اس طرح حفاظتاں کردا جے. اللہ نے کہا نی چڑیو نکیاں نکیاں چڑیاں میرے منے تکو. فرمایا جی اللہ جی کی آرڈر تے دی حکم ہے. فرمایا اپنیاں چنجاں اندر نکے نکے کینکر لے لو. اللہ اے ساڈے کینکر کی کرنگے. فرمایا کینکر لے لو ابابیلو اس طرح کرو ابراد ہاتھیاں دی اوپر آ جاؤ اپنے کینکر زمین تے سٹ دیو. ابرا کافر بیت اللہ ٹان آیا کہندے میں بیت اللہ ٹا دیاں گا, گرا دیاں گا. واللہ میں تیریاں شان تو قربان جاواں. ادھر میرے من تو میں کڑی گل دسنا چاہنا میں کڑی گل دسنا چاہنا پروانے ہو. اے ابابیل کہن لگے, چڑیاں کہن لگیاں اللہ نکے نکے کینکر کی کرنگے. فرمایا نہیں ابابیلو تہاڈا کام میں منہ چو کینکر کرا دینا, میں رب دا کام میں انہاں دے بمب بنا دینا. کتھے لکھیا قرآن کہہ رہے ہیں علم ترى کیف فعل ربک باصحاب الفیل علم یجعل کیدہم فی تضلیل وارسل علیہم طیرا ابابیل. اللہ نے کیا تسی نہیں دیکھیا میں رب نے ابرا کافر دے ہاتھیاں نال کی کیتا سی. اللہ نے بیت اللہ دی حفاظتاں فرمائیاں. واہ بیت اللہ میں تیری عظمت تو قربان جاواں, لاکھ بار قربان جاواں. اور وقت بڑا مختصر ہے, 5-7 منٹ دے اندر گل مکائیے. بیت اللہ دی شان تو سن لئیے اور مدینہ المنورہ دی شان دس جاواں. اللہ دی طرف آدر تے پیغام آ گیا ہے یا نبی صلی اللہ علیہ وسلم ان مکہ المکرمہ نو چھوڑ دیو. میرے نبی صلی اللہ علیہ وسلم مکہ المکرمہ نو چھوڑن لگے نے. تسی جان دیو جس شہر دے اندر, جس پنڈ دے اندر, جس بستی دے اندر انسان دا بچپنا گزریا ہوئے, جوانی دے لمحات گزرے ہون, انہوں چھڑنا بڑا مشکل ہویا کرتا ہے. میرے نبی صلی اللہ علیہ وسلم بیت اللہ نو چھوڑن لگے نے. اکھاں ڈل پئیاں نے, اکھاں دروں سوا گئے نے. مڑ مڑ کے میرے نبی بیت اللہ نو تکدے نے, آندے نے مڑ مڑ پیا ویکھے نالے ہنجو نے کیریاں. مڑ مڑ پیا ویکھے نالے ہنجو نے کیریاں.
چک لئی اللہ ایتھوں رزق دیاں ٹیریاں مڑ مڑ پیا ویکھے نالے ہنجو نے کیریاں چک لئی اللہ ایتھوں رزق دیاں ٹیریاں کرساں نہ کرساں پھر میں زیارتاں تیریاں میرے نبی مڑ مڑ کے بیت اللہ نو تک دینے آقا فرماندے نے بیت اللہ تیری شان بڑی ہے بیت اللہ تیری عظمت بڑی ہے اگر تیری قوم تو مینوں نہ کڈ دی تیری قوم مینوں پریشان نہ کر دی تیرے تو علاوہ میں امن والی جگہ نہ پاندا تیرے تو علاوہ میں امن والا شہر نہ پاندا پتہ چلیا مکہ بھی امن والا شہر ہے مدینہ بھی امن والا شہر ہے آؤ مدینہ تو رسول دی شان دسا میرے نبی یسرب دی سرزمین تے تشریف لے گئے مدینہ تو رسول دا پہلا نام یسرب یسرب دا مانیے لڑائیاں یسرب دا مانیے طوفانی طوفان یسرب دا مانیے بیماریاں یسرب دا مانیے آفتائیں آفتہ میرے آقا نے جا کر کے یسرب دی سرزمین تے اپنا قدم مبارک رکھے آئے اللہ نے یسرب دا نام بدل کے مدینہ رسول رکھ دیتا ہے کی نام رکھ دیتا ہے مدینہ رسول آقا نے فرمایا صحیح مسلم شریف دی حدیث آقا نے فرمایا مدینہ پٹھی دی منیندے کن دی منیندے پٹھی دی کس طرح آقا فرماندے نے جس طرح سونا ہے نا سونا پٹھی اندر سٹے آ جاندہ ہے پٹھی دی آگ میل لیدہ کر دین دیئے اے جڑی پٹھی دی آگ سونا لیدہ کر دین دیئے آقا فرماندے نے مدینہ تو رسول پٹھی دی منیندے جڑا مکہ مدینہ دیکھاں دے اللہ انہوں گناہ تو ایمیں پاک کر چھڑ دائے اللہ انہوں ایمیں گناہ تو پاک کر دیندہ آقا گئے سبحان اللہ میں قربان جانا آقا نے جا کر کے فرمایا صحابیوں مدینہ رسول واسطے میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رحمتی دعا دو دفعہ کر رہے ہاں دو حدیثوں سنو تے گل مقامہ آقا نے فرمایا صحابیوں میری مسجد نبی تے ممبر تو لگ کے اماں جی عائشہ صدیقہ سب کو ہو رضی اللہ خدا عنہا ماما جی میں تو عظمت تو قربان جاما لکھوار قربان جاما آقا فرماندے نے ماں جی عائشہ صدیقہ رضی اللہ خدا عنہا دے حجرے تک کڑی جاگا میرے ممبر تو لاکے ماں جی عائشہ دے حجرے تک کڑی جاگا آقا فرماندے نے جنت تک ٹکڑائے ماں بین بیتی و ممباری صحیح البخاری ماں بین بیتی و ممباری روزت من ریاض الجنہ آقا فرماندے نے جنت دے ٹکڑیوں چو ٹکڑائے اور مدینہ رسول دی شان دسا آخری حدیث صحیح مسلم دی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ دی جماعت جڑا مدینہ رسول اندر فوت ہو گیا مدینہ رسول اندر انہوں دفن کر دیتا گیا کل قیامت دا دن ہوئے گا رب دی عدالت لگی ہوئے گی میں رب دی عدالت اندر ان دی سفارش کر کے انہوں اپنے نال جنت اندر لے کر کے جاواں گا کئی ساڑھے بھائی نہ جان لگے ہیں کئی ساڑھے بزرگ شاید قبولیت دا ٹائم ہوندہ ہے کئی انہی زبان جو نا لفظ نکل جاندے نے کہ شاید ہو سکتا ہے میں واپس نہ آما تے نال آندے نے دعا کرے جلو ادھر ہی رکھ لوے تے اللہ دعا پھر قبول کرتا ہے ادھر عمرہ کرنے گئے تے واپس آندے بولو حاجتے گئے واپس آندے نہیں آندے او مقدرہ والے قسمتہ والے جنہاں قبر دی جگہ مل گئی تے مدینہ تو رسول اندر مل گئی آقا نے فرمایا مور لگی اس حدیث تے حوالے دا میں ذمہ دار ہاں آقا نے فرمایا جڑا مدینے اندر فوت ہویا
مدینے اندر دفن کر دیتا جاندہ ہے شرط ہے انہیں شرک نہ کیتا ہوئے شرک تو پاک ہے آقا فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا میں رب دی عدالت اندر ان دی شفارش کر کے انہوں اپنے نال جنت اندر لے کر کے جاواں گا دعا کرو اللہ مکہ مدینے دیاں حاضریاں نصیب فرما دے ایک باری سارے بولو تے گل مقائیے مکہ بھی پاک ہے مدینہ بھی مکہ بھی عظمت والا ہے مدینہ بھی مکہ بھی شان والا ہے تے مدینہ بھی شان والا ہے باپے سامنے موتی پرودی تے کمالا کر دیتیاں آنتے پتہ کینے او جدو کندان دسن مدینے دیاں او جدو کندان دسن مدینے دیاں تیمہ ساریاں ٹھر دیاں سینے دیاں دلو حسدت بغض کینے دیاں بابا رگڑ مجائیاں ہوندیاں نے ہر پاپی دل اللہ اللہ ہر پاپی دل دیاں تو کے کیا خوب صفائیاں ہوندیاں نے جدو روزہ اطہر نظر پوے ایسا دل بے صبرین صبر پوے بے نور اکھیان نور پوے یک دم روشنائیاں ہوندیاں نے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارک وہدی للعالمین آخر دعوانا الحمدللہ رب العالمین.